والصلاة والسلام على راحة العاشقين الذي كان نبيا وآدم بين الماء والدين وعلى آله وأصحابه وأزواجه وذرياته وبناته أجمعين أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان اللعين الرجيم بسم الله الرحمن الرحيم وقضى ربك ألا تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا إما يبلغن عندك الكبر أحدهما أو كلاهما فلا تقل لهما أف ولا تنهرهما وقل لهما قولا كريما صدق الله مولانا العظيم وقال النبي صلى الله تعالى عليه وسلم قبر المؤمن روضة من رياض الجنة أو حفرة من حفر النار قال الله تبارك وتعالى في الكلام المجيد والفرقان الحميد إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما بآواز بلند محبت اور عقیدت دے نال ثواب دی نیت دے میٹھے آقا کریم صلی اللہ تعالی علیہ وسلم ارشاد فرمائے قیامت لیوار ہو گروہ ہو ٹولا میں محمد دے کٹھے ہو سی میں محمد دے قربے جو سی جرہ بندہ زہری حیاتی ویچ میں محمد دی ذات کسرت نال درود پڑھدا ہو سی اچھا پڑھو چاہ اللہم صلی علی سیدنا مولانا محمد وعلى آل سیدنا مولانا محمد وبارک وسلم وصلو علیہ برکت واسطے پڑھو جا صلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ الصلاۃ والسلام علیک یا سیدی یا رحمت ماں ہائی کا گھر ویچی رونق ہائی میڈا بخت عروج ڈپا رہی میڈے نالی ساتھ دعاواں دا ہر موسم چیتر بہار ہے ماں دیکھ کے پڑھتی ہے بسم اللہ اے ماں دا وکھرا پیارئی اکرم غم دے طوفان وچوں لنگ ویندی بیڑی پارئی سبحان اللہ ذوق ویدری سبحان اللہ لو جنہ کو ماں دین دعاواں نصیب دین ہوئے اللہ ذرا سبحان اللہ اکرم غم دے طوفان وچوں لنگ ویندی بیڑی پارئی ماں چاہے جمائے پڑھائے کھلائے پتر نوکری نال گئے وکے پیو ماں کو چھوڑ جت بے غم آکھے ہوں شہر وچ ون ٹکے بے وفا اولاد نہ پھیرا پایا ماں دیکھڑ لئی بے سکے اکرم جنہ قدر نہ کیتی پیو ماں دی ود کھاسن در در دھکے اکرم جنہ قدر نہ کیتی پیو ماں دی ود کھاسن در در دھکے تڈا بخت اقبال دی بھل بھل ہئی جڈا گھر
وچ جیندی مائی جت پیر ہووی ات خیر ہووی دیندی امنی روز دعائی ہن خوشیاں آپ استقبال کرے نا دکھ غم دی نا پروائی ماں مر گئی اکرم مک خوشیاں گیاں ماں حیدہ شان بھی آئی سبحان اللہ سبحان اللہ لو بیٹے ماں مر گئی اکرمی مک خوشیاں گیاں ماں حیدہ شان بھی آئی مرن تو پہلے خدا چا مہربانی کرے چم گھنوں او در جتھاں جبریل دربانی کرے محترم المقام حضران اسلام بزرگوں دوستو بھائیو دعا ہے اللہ سونا تواڈی میری حاضری اپنی بارگاہ وچ قبول فرماوے زینت محفل صدر محفل قبلہ استاد حفاظ دے استاد قرآ دے استاد تواڈے علاقے دے امام و خطیب ہر دل عزیز قاری عبدالرؤوف صاحب قاری عبدالغفور صاحب سارے مل کے دعا منگو اللہ سونا مار صاحب دی مار شریف صاحب دی مار غلام شبیر صاحب دی گھر والی دی بے پناہ مغفرت فرمائے بندہ نچید نے تواڈے سامنے اللہ دی سونی سچی لائب بے عیب کتاب قرآن مجید فرقان حمید برہان رشید 15واں سپارہ سورہ بنی اسرائیل دی آیت نمبر 22 دی تلاوت کرن دا شرف حاصل کیتے بے شمار ذخیرہ احادیث مبارکہ وچوں برکت واسطے ایک حدیث پاک دا کچھ حصہ تلاوت کرن دا شرف حاصل کیتے دعا فرمائے سو اللہ سونا انہا الفاظاں دا لفظی ترجمہ تشریح حق اور سچ بیان فرماون دی توفیق عطا فرمائے آمین سنن تو بعد خداوند قدوس تو آکو ساکو نیک عمل کرن دی توفیق عطا فرمائے دعا دی محفل ہے ایک گال دعا دی کرنی ہے تے اماں سین دی کلخانی ہے مار ارشد صاحب دی ہمشیرہ دی کلخانی ہے انہاں دے اصال ثواب واسطے جو گفتگو کرنی ہے تساں جیری گال اچھی لگے سبحان اللہ الحمدللہ علیہ سو بیٹھے پہلے قاری صاحب میں کو آکھے اس علاقے دے اندر تو پہلی دفعہ بیان رکھوائے سے ویسے حاضری نصیب تا تھیندی رہ گئی ہے سجنوں قاری صاحب نے فرمائے کہ کسے دے عقیدے کو چھیڑنا کہنی اپنا عقیدہ چھوڑنا کہنی اللہ ذرا سبحان اللہ سونی سونی گفتگو کرنی ہے منہ جانی تھیونا محبت نال سننے صدمہ بڑا عظیم ہے جو توانے سامنے آیات طیبات تلاوت کی تھی اس کے اندر اللہ رب العزت نے اپنے پیارے محبوب پر نور صلی اللہ تعالی علیہ وسلم کو مخاطب فرمایا پیارا محبوب اپنی امت دے لوگوں کو ڈس جاؤ لوگوں تواڈے جبینہ اتنا سستیاں کہانی بنیا تواڈے جبینہ اتنا سستیاں کہانی بنیا کہ تسا اپنا جبینہ بتاں دے کو جھکاؤ تسا اپنا جبینہ در بدر جھکاؤ فرمایا تسا سبحانک اللہم ہوکو علامنے سبحان ربی العظیم ہوکو علامنے سبحان ربی الاعلیٰ ہوکو علامنے فرمایا تسا سجدہ اون پاک ذات کو کرنے جس پاک ذات نے تو اجا سونیا جبینہ بنا چھوڑے اللہ ذرا سبحان فرمایا وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا اللہ جدرہ قرآن سن کے سبحان اللہ فرمایا پیارا محبوب اپنی امت لوگوں کو ڈس دو لوگوں تسا عبادت اللہ دی کرنی ہے تسا سبحانک اللہم ہوکو علامنے سبحان ربی العظیم ہوکو علامنے سبحان ربی الاعلیٰ ہوکو علامنے تسا اپنے جبینہ اس پاک ذات دے کے جھکاونے سجدہ اس پاک ذات کو کرنے جس سونی ذات نے تو جن سونیا جبینہ بنا چھوڑے آکے سبحان اللہ فرمایا چاہتے ہو سارے سجدے قبول تھی من سجا نمازہ قبول تھی من سجا خیراتہ قبول تھی من اللہ پاک نے قبولیت دی سنت اس آیت دے اندر رسیے فرمایا جیرا بندہ چاہتے میرا نمازہ قبول تھی من خیراتہ قبول تھی من تسبیحات قبول تھی من اللہ فرمائے دے وَبِالْوَالِدَيْنِ احسانا سبحان اللہ فرمایا عبادت اللہ دی کرائے تے بھلا
بھلا اپنے ماں پیو نال کرائے فرمایا جیڑا بندہ دنیا وچ عبادت اللہ دی کرے سی تے بھلا اپنے ماں پیو نال کرے سی جی میں روح نکل سی سیدھا جنت بھی آوے سی سبحان اللہ اللہ ذرا سبحان اللہ اللہ دے پاک قرآن نے دس چھوڑے کس دور دے اندر ماں پیو دی خدمت کرنی ہے سارے سمجھدار بڑیوں پنچایت اجماون والے بھیرا آئے بیٹے ہو سجنوں اللہ پاک نے قرآن کریم دے اندر دس چھوڑے ماں پیو دی خدمت جوانی اچ کرنی ہے بڑھے پیچ کرنی ہے کیرے دور اچ کرنی ہے فرمایا ماں پیو جوانی وچ آپ دھو گندا آپ پا گندا آپ پکا گندا آپ کھا گندا اللہ دے قرآن گواہی دیتی ہے فرمایا اِمَّا يَبْلُغَنَّ عِنْدَكَ الْكِبَرَ أَحَدُهُمَا انہا ڈوہاں پاک ذاتہ وچوں ایک بڑھڑا تھی وننے یا ڈوہیں بڑھڑے تھی ونن فرمایا احدہما او کلاہما اے اما ابا بڑھڑے تھی ونن بڑھے پہ دی وجہ کولو ایسا الفاظ الوامن توڑے مزاج دے خلاف گزر وننے توڑی طبیعت دے خلاف گزر وننے احدہما او کلاہما فلا تقل لہما تو سجدن انہاں نال کلام کرنی ہے انہاں دے گالیں سن کریں کیویں الواونے فرمایا افیوں ولا تنہرہما ماں پیو کو اف تک بھی نہیں علاونا تے گرج کے جواب ہی نہیں سناونا آکے سبحان اللہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ غوثیہ توجہ ہے نا اللہ ماں پیو نال کیویں بولنے ماں پیو نال بولنا پائے وننے کیویں بولنے سونے نبی دا فرمانے سنی ونجو صحیح فرمائے جنن اما بے نال گال کرنی ہوئے انہاں دا نا گھن کے گال نہ کرو جنن انہاں کو سڑنا ہوئے انہاں دا نا گھن کے نہ سڑو گال کرنی ہوئے انہاں دی اکھ چ اکھ پا کے گال نہ کرو ملکوں سرداروں ماہروں ذمہ داروں میں کوئی حکایت نہیں پڑھتا بیٹھا اللہ دا پاک قرآن 15واں سپارہ ہے سورہ بنی اسرائیل آیت نمبر 22 جیرا کوئی عقیدے دا آیا بیٹھے اپنے عقیدے دا مصنف دا ترجمہ اٹھا کے دیکھے اللہ قرآن جو فرمایا اجرن ماں پیو نال تو کو گال کرنی پوے ماں پیو نال علامنا پوے کیویں اللہما قول کریما ماں پیو نال بولیں دی جا گال کریں دی جا فرمایا مٹھے مٹھے لہجے نال گال کرنی ہے جیرا بندہ ماں پیو نال مٹھے مٹھے لہجے نال گال کریں دے اللہ فرمے دے ہوں جا نمازیں قبولن ریاضتیں قبولن خیراتیں قبولن فرمایا جنن ان دی روح نکل سی بغیر حساب سدھا جنت بھی آوے سی سبحان اللہ کیا ایسا ذاتہ ہیں ماں پیو ایسا ذاتہ ہیں یارو اللہ اپنی عبادت دی اولیت دی سنت انہاں دی خدمت جو رکھیے معلوم تھی آئے جے کو اسا بڑھ دے بڑھڑ کھڑے سڑینے ہیں اے جے نہیں اللہ اپنی قبولیت دی سنت جو انہاں دی خدمت جو رکھ دیتی ہے اپنی عبادت دی قبولیت فرمایا سی عبادت میں نہیں کرو سجدہ میں کو کرو توجہ ہے نا بھائی امام بھائی صاحب اس پر فتنہ دور دے اندر اے تا سونے نبی دی مہربانی ہے تو کو میں کو کلمہ نبی دا نصیب تھے ماں پیو دی قدر دے سنان آ گئی ہے ورنہ کاری صاحب انہی دے قدمہ جبائے کے عرض کرے نا یہود و نصارہ دا کلچر اٹھا کے دیکھو آج ای دور دے اندر پرانی صدیاں دی بات نہیں 50-100 سال پہلے دی بات نہیں ہون انہاں دا دور پیا چل دے اے انہاں دا دور طریقہ پیا چل دے انہاں لکھی اپنے یہود و نصارہ دے کلچر دے اندر جڑا ماں پیو بڑھڑا تھی ونے ماں پیو کو گھر نہ رکھو ماں پیو کو حکومت کو آرڈر لے دیئے فرمایا ماں پیو دی زیارت کرنے واسطے کئی 6 مہینے سال بعد موقع مل دے
یہود و نصارا اپنے کلچر لکھی بیٹھن اے بڑھڑے تھی ونجن بیماری پھیل دیئے انہاں دی بیماری دی وجہ کولو بچہ وچ بیماری پھیل دیئے انہاں کو گھر نہ رکھو انہاں کو سرکاری کوارٹراں چ رکھو اے اج دے دور دی بات دیوے پرانی بات نہیں وے یہود و نصارا دے کلچر اٹھا کے دیکھو انہاں لکھے انہاں کو حکومت دے طرف ملازم مل دے حکومت دے طرف مکان مل دے حکومت دے طرف بڑھڑے ماں پیو دی خدمت کرن واسطے ملازمین خدمت پہ کرے نے ہونن رب کعبہ دی قسم ہے ماں پیو اپنی اولاد دی شکل دیکھن واسطے سکھ دے بیٹے ہونے اج اس دور دے اندر سجنوں اے یہود و نصارا دا کلچر ہے